محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ خطاب کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ عادل احمد صاحب حافظہ اللہ تعالی، اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دا پروگرام جو کہ حرمت رسول صلی اللہ علیہ وسلم دے عنوان نال منعقد کیتا گیا ہے۔ حرمت رسول دا معنی اے ہے کہ رسول صلی اللہ علیہ وسلم دی عزت، آپ دا احترام، آپ دی عظمت اور شان جو کہ مسلمہ ہے، او دے اندر کسے قسم دی گستاخی کرنا صرف اسلام دے اندر ہی نہیں بلکہ کسی بھی مذہب دے اندر جائز نہیں، اور صرف اللہ دے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گستاخی کرنا ہی جرم نہیں، بلکہ جتنے بھی نبی اور رسول آئے نے
تمام نبیاں اور رسولاں دی عظمت اور شان وچ گستاخی کرنا ہر مذہب دے اندر جرم ہے۔ اگر یہودیت دا مطالعہ کیتا جائے، جو دین یہودیاں دا ہے اس دین دے اندر بھی کسے نبی دی گستاخی کرنا جرم ہے۔ اگر عیسائیت دا مطالعہ کیتا جائے، جو دین عیسائیت ہے اس دین دے اندر بھی کسے نبی دی توہین کرنا جرم ہے۔ حضرات، اسلام تے ایک ایسا مذہب اور ایسا دین ہے جن نے صرف ایک نبی دی عظمت اور حرمت نو تحفظ نہیں دیتا، بلکہ جتنے بھی نبی اور پیغمبر آئے نے سارے نبیاں اور پیغمبراں دی عظمت نو اسلام نے تحفظ دیتا ہے۔ حضرت آدم علیہ السلام تو لگ کے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے بھی نبی اور رسول آئے نے، اسلام کسے نبی اور کسے رسول دی توہین دی اجازت نہیں دیندا۔ اور جنہ لوگاں نے اللہ دے نبیاں نو قتل کرن دے منصوبے بنائے، جنہ لوگاں نے رب دے نبیاں نو قتل کیتا، جنہ لوگاں نے اللہ دے نبیاں نو شہید کیتا، رب دا قرآن اونا نو کائنات دے اندر رب دے غضب لے کے لوٹن والا قرار دیندے ہیں۔ فَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ، جنہ رب دے نبیاں نو قتل کیتا، رب کہندہ میرا اونا تے غضب نازل ہویا۔ حضرات، اگر قرآن دا مطالعہ کیتا جائے تے اسلام ہر نبی دی عظمت حرمت دا تحفظ کر دے۔ وہ ایڈا اعلیٰ دین اسلام ہے جیڑا ہر نبی دی عظمت، ہر نبی دی حرمت دا تحفظ کر دے۔ میں چند ایک مثالہ قرآن وچوں تواڈے سامنے پیش کرنا چاہنا، اگر تسی تھوڑی توجہ فرماؤ تے میں چند باتاں سنا دے ہاں۔ اگر توانوں کوئی ہمت طاقت ہے تے جے جواب دے گئی یہ ہمت طاقت تے پھر منتظمین نو پوچھ کے دعا کر لینے ہاں۔ کی خیال ہے؟ حالے ویسے کہندے نے ناصر مدنی صاحب آ رہے نے، اونا دا بیان ہونا ہے تے تسی ماشاءاللہ سماعت بھی فرمانا ہے، تے اگر تسی آکھو تو میں چند باتاں سنا دیاں۔ جاگ دیو پہ توجہ ہے، جیڑے ایک ماشاءاللہ تھوڑے جے رہ گئے ہو نیڑے نیڑے ہو جاؤ، آ جاؤ اگے اگے آ جاؤ۔ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے، تو آڈا بیٹھنا سننا اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ میں جیڑی بات شروع کی تھی ہے، اسلام ہر نبی دی عظمت عزت حرمت دا تحفظ کر دے۔ ایک نبی نے حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام انہاں دی حرمت دے اتے بات آئی، کہ میں بات آئی، یہودی کہنے لگے کہ ابراہیم علیہ السلام یہودی نے، عیسائی کہنے لگے ابراہیم علیہ السلام عیسائی نے، مکے دے مشرکین بتاں دے پجاری کہنے لگے ابراہیم علیہ السلام جیڑا مذہب دین ساڑھے اس دین تے سن، یعنی دوسرے لفظاں چے ایک کیا جائے کہ جمیں اسی اینا بتانو پوجن والے ہیں، ابراہیم علیہ السلام بھی انجی اینا نو پوجن والے سن۔ جدو ابراہیم علیہ السلام دی حرمت دی بات آئی، عزت دی بات آئی، تے میرے رب نے اپنے نبی ابراہیم دا دفاع خود قرآن وچ فرما دیتا، اور کیا کیا فرمایا ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا،
ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ مشرکاں آکھیا جیڑا مذہب ساڈا ہے یہی مذہب ابراہیم علیہ السلام دا ہے۔ یہودیاں آکھیا جیڑا مذہب ساڈا ہے یہی مذہب ابراہیم علیہ السلام دا ہے۔ عیسائیاں آکھیا جیڑا مذہب ساڈا ہے یہی مذہب ابراہیم علیہ السلام دا ہے۔ اور میرا رب بولیا تے کی آندا ہے، اللہ فرماندے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا۔ او کائنات دیو لوگو یہودی بھی جھوٹ بول دینے، عیسائی بھی جھوٹ بول دینے، مکے تے مشرک بھی جھوٹ بول دینے۔ ابراہیم علیہ السلام یہودی بھی نہیں سن، ابراہیم علیہ السلام عیسائی بھی نہیں سن، ابراہیم علیہ السلام مشرک بھی نہیں سن۔ اللہ پھر کی سن؟ فرمایا ولیکن کان حنیفا مسلما، ولیکن کان حنیفا مسلما، ولیکن کان حنیفا مسلما۔ او تے یک طرفہ مسلمان سن، اللہ دی توحید نو منن والے سن۔ او یہودیاں دے دین تے بھی نہیں سن، عیسائیاں دے دین تے بھی نہیں سن، او مشرکین دے دین تے بھی نہیں سن۔ اور میں دسنا کی چاہنا جدو حضرت ابراہیم علیہ السلام دی حرمت دی بات آئی، عزت دی بات آئی، میرے رب نے اپنے نبی ابراہیم دا خود دفاع فرمایا ہے۔ آج لوگ کہندے نے کہ اہل حدیثاں نو کی ہو گیا ہے؟ اہل حدیث کدرے حرمت رسول دیاں ریلیاں نکال دینے، کدرے حرمت رسول دیاں کانفرنساں کر دینے، کدرے حرمت رسول دے جلسے کر دینے۔ اور لوگو جس رسول دی حرمت دیاں حفاظتاں عرش والا رب کر دے، او دی حرمت دی حفاظت اہل حدیث کیوں نہ کرے؟ یہ تے ساڑھے لئی سعادت ہے، یہ تے ساڑھے لئی شرف دی بات ہے کہ اللہ نے سانو توفیق دیتی ہے اسی اپنی طاقت دے مطابق انبیاء دی حرمت دی حفاظت دی کوشش کرنے ہیں۔ آؤ دساں رب نے قرآن میں کیویں اپنے نبیاں دی حرمت دی حفاظت کی تھی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام تے قوم نے ایک عیب لگا دیتا، ایک اونا دی حرمت تے عزت تے عظمت تے ایک تان کر دیتا۔ تان کی کر دیتا؟ پس منظر کی ہے، پس منظر رب دے قرآن دے اندر جیڑا میرے رب نے بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، اونا لوگاں دی طرح نہ ہو جانا جنہ موسیٰ علیہ السلام نو ایذا دیتی، جنہ موسیٰ علیہ السلام نو تکلیف دیتی، جنہ موسیٰ علیہ السلام نو پریشان کیتا، تے جدو اونا پریشان کیتا میرے رب نے موسیٰ علیہ السلام نو اس پریشانی تو بری فرما دیتا۔ کی پریشان کیتا؟ تان لگایا۔ اس ساری قوم بنی اسرائیل دی باہر ایک تالاب دے اندر جا کے سارے کٹھے ہو کے غسل کر دینے، سارے کٹھے ہو کے نہان دینے۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی تھے، اللہ دے رسول، شرم والے نبی، حیا والے نبی، اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام انہاں لوگاں دے نال جا کے تالاب دے اندر غسل نہیں کر دے، انہاں لوگاں دے نال جا کے نہیں نہان دے، انہاں لوگاں دے نال جا کے تالاب دے اندر غسل نہیں کر دے۔ انہاں نے حضرت موسیٰ علیہ السلام تے عیب لگا دیتا، کہنے لگے موسیٰ دے جسم دے اندر کوئی نقص پایا جامد ہے، موسیٰ دے جسم دے اندر کوئی عیب
پایا جاندا ہے موسیٰ دے جسم دے اندر کوئی بیماری پائی جاندی ہے جیڑی بیماری نو چھپان واسطے موسیٰ ساڈے نال جا کے غسل نہیں کرتے جس عیب نو چھپان واسطے ساڈے نال جا کے باہر غسل نہیں کرتے جس اپنی کمی نو چھپان واسطے ساڈے نال جا کے غسل نہیں کرتے تے میرے رب نے جننے بھی نبی پیدا فرمائے نے سارے بے عیب پیدا فرمائے نے کسے نبی دے اندر میرے رب نے کوئی عیب رکھیا پتہ لگا نبی بے عیب ہوندا ہے بولو نبی تے جیڑا عیب ناک ہوئے او نبی ہو سکدا جیڑا عیب دار ہوئے بولو نبی ہو سکدا نہیں اے بہت بڑی علامت نبی اور غیر نبی دے اندر آج لولیاں نو نبی لوگ مان دے نے لنگڑیاں نو لوگ نبی مان دے نے کانیاں نو لوگ نبی مان دے نے انیاں نو لوگ نبی مان دے نے چوڑیاں نو لوگ نبی مان دے نے اور جنہ دی نہ عقل نہ شکل انہاں نو نبی بنائی پھر دے نے جنوں نہ عقل نہ مت انہاں نو لوگ نبی بنائی پھر دینے رب کہندہ میرے ہر نبی ہر عیب تو پا کے کسے نبی دے اندر کوئی عیب تے کوئی کمی میرے رب نے نہیں دے رکھی حضرت موسیٰ علیہ السلام دے متعلق قوم والے کہندے نے کوئی عیب پایا جاندہ ہے کوئی نقص پایا جاندہ ہے کوئی انہاں دے اندر کوئی ایسی بیماری پائی جاندی ہے جنہوں لکان واسطے چھپان واسطے ساڈے نال جا کے بار غسل نہیں کر دے میرے رب نے حضرت موسیٰ علیہ السلام دے اٹھے اس لگن والے عیب دا اس تان دا ازالہ کرن دا ارادہ فرما لیا حضرت موسیٰ علیہ السلام ایک دن غسل کرن واسطے تنہا گئے صحیح بخاری دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے اے واقعہ بیان فرمایا ہے صحیح بخاری دے اندر روایت موجود ہے حضرت موسیٰ علیہ السلام غسل کرن واسطے گئے تے جدو کپڑے اتار کے ایک پتھر دے اتے رکھے آپ تالاب دے اندر غسل کرنے واسطے داخل ہو گئے اللہ دا حکم آ جاندہ ہے اے پتھر حضرت موسیٰ علیہ السلام دے کپڑے لے کے ٹور پہندہ ہے اور پتھر نو ٹورن دی طاقت دیتی ہے تے کنے پتھر نو اتھو چلایا تے بولو کنے کیوں چلائے اللہ موسیٰ علیہ السلام دی حرمت دے اتے لگن والے تانو تو دینا چاہتا ہے حضرت موسیٰ علیہ السلام دی عزت دے اتے آن والے حرف نو رب دور کر دینا چاہتا ہے اے پتھر کپڑے لے کے نس پیا جدو پتھر نسیا نا حضرت موسیٰ علیہ السلام اہلا و سہلا و مرحبا جی سیدنا موسیٰ علیہ السلام اس پتھر دے پیچھے پیچھے نس پہندے نے تے نالے نس دینے پہ جسم تے کپڑا کوئی نہیں جسم کپڑیاں تو خالی ہے پیچھے پیچھے نس رہنے تے نالے فرماندے نے یا حجر صوبی یا حجر صوبی یا حجر صوبی او پتھر میرے کپڑے تے دے جا او پتھر میرا لباس تے دے جا او پتھر میرے کپڑے تے دے جا پر پتھر نس رہے ہے پتھر ریڑ رہے ہے رب دی قدرت ہے ریڑ دے پیا پر لباس تھلے نہیں ڈگا کپڑے تھلے نہیں ڈگے اگے اگے پتھر کپڑے لے کے نس دا جاندے ہے پچھے پچھے موسیٰ علیہ السلام نس دے جاندے نے تے اے پتھر اس چوراہے دے اندر جا کے کھلو جاندے ہے جس چوراہے دے اندر قوم دے سارے وڈیرے موجود نے جس چوراہے دے اندر قوم دے سارے مرد موجود نے جس چوراہے دے اندر قوم دے وڈے وڈیرے سارے موجود نے سارے چار چفیرے بیٹھے نے درمیان دے اندر جا کے پتھر کھلو جاندے ہے حضرت موسیٰ علیہ السلام آئے آ کے اتھو اپنے کپڑے پکڑے اور انہاں کپڑیاں نو پہنیا اور پتھر دے اتے چھڑیاں ماریاں اور اللہ نے ایسے دوران قوم والیاں نو موسیٰ علیہ السلام دا جسم وکھا دیتا اور انہاں دے ذہنہ دے اندر اے بات ڈال دی تھی او بنی اسرائیلیو خبردار تساں میرے نبی دے اتے عیب لگایا ہے تساں میرے نبی تے تان کیتے میں اپنے نبی نو تواڈے تان تے عیب تو اپنی رحمت نال بری فرما چھڑے ہیں
ایک قوم والے آکھن لگے ہو اسی تے ایویں لگے ساں کہ موسیٰ دے جسم وچ بیماری ہے، اساں تے ویکھیا موسیٰ دا جسم تے بالکل صحیح ہے، موسیٰ دے جسم دے وچ کوئی بیماری نہیں، کوئی نقص نہیں، کوئی کمی نہیں۔ میں دسنا کی چاہنا، قوم والیاں موسیٰ علیہ السلام تے تان کیتا، قوم والیاں موسیٰ علیہ السلام دی عزت دے حرف لے آندا، قوم والیاں نے موسیٰ علیہ السلام دی حرمت نو پمال کرن دی کوشش کی تھی۔ میرے رب نے اپنے پیغمبر نو بری فرما دیتا۔ اللہ فرماندے نے فَبَرَّأَهُ اللَّهُ مِمَّا قَالُوا وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيهًا۔ میں دسنا کی چاہنا، عرش والا رب اپنے نبیاں دی حرمت دی خود حفاظت کرتے ہیں۔ ایک اور مثال رب دے قرآن وچوں، حضرت یوسف علیہ السلام کنان وچوں نکلے، ویکدے وکاندے مصر وچ پہنچے، مصر دے اندر وزیر مصر نے انہاں نو خرید لیا، خرید کے اپنے گھر دے اندر لے گیا تے لے جا کے اپنی بیوی نو کہن لگا اے دی اچھے طریقے نال پرورش کر، اے دی اچھے طریقے نال تربیت کر، یا اپنی اولاد بنا لیں گے یا سانو فائدہ دے جائے گا۔ اس بی بی نے جنہوں لوگ زلیخا کہندے نے، انہیں حضرت یوسف علیہ السلام دی تربیتاں کیتیاں، یوسف علیہ السلام نو پالنا شروع کر دیتا۔ وقت گزرتا گیا، حضرت یوسف علیہ السلام جوانی دیاں حداں دے اندر پہنچ گئے۔ جی تو جوانی دے اندر پہنچے، اے اوہی زلیخا، اوہی بی بی جیڑی حضرت یوسف علیہ السلام دی تربیت بھی کر رہی سی، جیڑی یوسف علیہ السلام دی مربیہ بنی ہے، اے ہوئی یوسف علیہ السلام دے اتے فریفتہ ہو جاندی ہے تے حضرت یوسف علیہ السلام نال برائی دا ارادہ کر لیندی ہے۔ اور میرے رب نے قرآن میں نقشہ کھچے ہے، اللہ فرماندے نے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ۔ ایک دن اے بی بی حضرت یوسف علیہ السلام نو بہانے نال پچھلے کمرے دے اندر لے جاندی ہے تے لے جا کے کی آندی ہے قالت حیت لک، اے یوسف میں تیرے واسطے تیار ہو کے آئیاں، میرے وال توجہ تے کر، میرے وال اپنی نگاہاں اٹھا کے ویکھتے صحیح۔ حضرت یوسف علیہ السلام نو جدو پتہ لگا اے میرے کولو کی مطالبہ پہ کر دیئے، حضرت یوسف فرماندے نے قال معاذ اللہ، اے بی بی اللہ دی پناہ، میں تیرے نیڑے ہونا تے دور دی گل لے، میرا منصب مینو تیرے وال اک چک کے ویکھن دی اجازت بھی نہیں دیندا۔ اللہ نے دل وچ گل پائی، یوسف ناسے تھو، اللہ دروازے بند نے، مکفل نے، تالے لگے نے، اللہ میں کیویں نساں؟ فرمایا یوسف نسنا تیرا کام میں، تیری حرمت عزت دی حفاظت کرنا میرا کام میں۔ یوسف علیہ السلام نسے تے رب دا قرآن کی آمد ہے، اے بھی نسے تے پچھے بھی بیوی نسی، دو میں اگے پیچھے پہ نستے نے۔ وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَنْ يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ قَالَ
हिया रावदतनी अन नफ्सी व शहीद शाहिद मिन अहलिहा इन कान कमीसहु कुद्द मिन कुबुलिन फसदकत व हुवा मिनल काज़िबीन व इन कान कमीसहु कुद्द मिन दुबुरिन फकज़बत व हुवा मिनस सादिकीन। ये दोवें नशे दरवाजे दे कोल पहुंचे। अगे अगे यूसुफ अलैहिस्सलाम ने, पिछे पिछे बीबी सुलेखा है। इन्हें पिछों यूसुफ अलैहिस्सलाम दे कुर्ते नूं हाथ पाया, कुर्ता फट जांदा है। यूसुफ अलैहिस्सलाम अगे निकल गए, एक कुर्ते दा टुकड़ा इहदे हाथ विच आ जांदा है। अगे दरवाजा खोलिया ते की वेखिया, अजीज़ मिस्र सामने खलोता है। जिदों इन्हें अपने खावंद नूं वेखिया ते पासा मार गई, आखन लगी वे अजीज़ मिस्र, जेड़ा तेरे आहलो अयाल नाल बुराई दा इरादा करे, तेरे घर वालियां नाल बुराई दा इरादा करे, ओदी सजा या कैद होनी चाहिए या उन्हों दर्दनाक किस्म दी सजा दी जानी चाहिए। ये नाल ही पासा मार गई ते इल्जाम लगा दिता हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम होते। हुण हुर्मत यूसुफ दी बात आई, इज्जत अजमत यूसुफ दी बात आई ते मेरे रब ने आख्या बीबी तू किसे भुल विच लगी फिरनी है, तू अजीज़े मिस्र दी बीवी अपनी थां ते होवेगी पर मद्दे मुकाबल मेरा नबी है जिदी हुर्मत दी हिफाजत किन्ने करनी है, मैं करनी है। अल्लाह किवें करेगा? फरमाया मैं तेरे घर दे विचों एदे हक विच गवाह लेके आवांगा। किदे घर विचों? बीबी जुलेखा दे घर विचों, तेरे महल विचों। महल तेरा, घर तेरा, खानदान तेरा, बरादरी तेरी, पर मैं इन्हां विचों गवाह ले आवांगा। किदे हक विच? और किदे हक विच बोलो? यूसुफ अलैहिस्सलाम। मेरे रब ने हजरत यूसुफ दी हुर्मत इज्जत दी हिफाजत करके वखाई के ना। मैं दसना की चाहना, इस्लाम एक ऐसा मजहब है, कुरान एक ऐसी किताब है जेड़ा हर नबी दी इज्जत दी हिफाजत करता है। और मेरा ये दावा है, मेरा ये ईमान है, जेड़ा किसे एक नबी दी तौहीन करदा है वो सारे नबियां दी तौहीन करदा है। जेड़ा किसे एक नबी दी तौहीन करदा है वो बोलो सारे नबियां दी तौहीन करदा है। जेड़ा एक नबी दा इनकार करदा है वो सारे नबियां दा इनकार करदा है। ये कुरान में लिखे है, एक नबी दा मुनकर सारे नबियां दा मुनकर, क्योंकि नबी सारे आपस में भरा भरा ने। नबी बोलो सारे आपस में की ने? सब दी दावत केड़ी? कूलू ला इलाहा इल्लल्लाह। एक नबी दा इनकार करने वाला सारे नबियां दा मुनकर, एक नबी दी तौहीन करने वाला सारे नबियां दी तौहीन कर रहा है। इस वास्ते जे कोई यहूदी ये समझ दे कि मैं मुहम्मद रसूलुल्लाह दी तौहीन करके सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मैं अपने नबी दी शान वधा रहा हूं, गलत समझ रहा है। जेड़ा मेरे पैगंबर दी तौहीन करदा वो मूसा अलैहिस्सलाम दी भी तौहीन कर रहा है। जेड़ा मेरे नबी दी तौहीन करदा वो ईसा अलैहिस्सलाम दी भी तौहीन करदा है। जेड़ा मेरे पैगंबर दी तौहीन करदा है वो दाऊद और सुलेमान दी भी तौहीन करदा है। जेड़ा मेरे पैगंबर दी तौहीन करदा है वो यूसुफ याकूब ज़करिया दी भी तौहीन करदा है। जेड़ा मेरे पाक पैगंबर दी तौहीन करदा है और रब दे 1.5 लाख 1,24,000 नबियां ते रसूलां दी तौहीन करदा है। एक नबी है हजरत ईसा अलैहिस्सलाम पैदा होए, बीबी मरियम ने झोली विच पाया ते लेके आ गई ते कौम वाले अगों सामने आए ते की आंदे ने या उख्ता हारून, या उख्ता हारून मा काना अबू
अबूक इम्रा सौइन वमा कानत उम्मुक बगिया। ए हारून दिए पहने, ए मरियम एक ही हनेर करके आ गई है, ना तेरी माँ हो जी, ना तेरा बाप हो जिया, ना तेरा भरा हो जिया, तू एक ही जुल्म ते ज़्यादती करके आ गई है। जिदों हज़रत मरियम दे उत्ते तान कीता, हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे नसब दे उत्ते इन्हां ने तान कीता, हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी वलादत दे उत्ते इन्हां ने तान कीता, हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी हुर्मत ते इज्जत ते अज़मत ते इन्हां ने तान कीता। मेरा रब आंदा ईसा बोल पो, तू अपने रब दे हुक्म दे नाल बोल पो। अल्लाह मैं की बोला? फरमाया अपनी मां दी गोद विच ही बोल पो। काला इन्नी अब्दुल्लाह आतानियल किताबा वजालनी नबिया वजालनी मुबारकन ऐनमा कुन्तु व औसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुम्तु हय्या। फरमाया कायनात दे लोगों सुनो, मेरी माँ ते तान ना करो, मेरे नसब ते तान ना करो, मेरी वलादत ते तान ना करो, मेरी ज़ात ते तान ना करो, मेरी हुर्मत नू पमाल ना करो। इन्नी अब्दुल्लाह, मैं ते अल्लाह दा बंदा वां ते रब दा नबी बन के आया वां। हज़रत ईसा अलैहिस्सलाम दी हुर्मत दी भी मेरे रब ने बोलो की थी, उच्ची बोलो, हिफाजत की थी। ते जिदों वारियां आईयां मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां, ते फिर भी मेरा रब अपने नबी दी हुर्मत दियां हिफाजत करदे। किवें? आ जेड़ी मैं सूरत पढ़ी है ना शुरू दे अंदर, सूरह अल कौसर, इन्ना आतैना कल कौसर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा बेटा फौत हो गया। मक्के दे मुशरक आए ते आके आंदे ने ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तेरा बेटा अगे भी पैदा होया सी, फौत हो गया, फिर पैदा होया, फिर फौत हो गया। ए मुहम्मद तेरी औलाद नहीं बचनी, तेरा नामो निशान मिट जाना। ए मुहम्मद तू ते माज़अल्लाह अबतर है। अबतर दा माना की है? जिदी ना असल होवे ना फरा होवे, यानी इनू साड़ी पंजाबी च आख्या जाता है जिदे ना माँ प्यो होन ते ना ही ओदी आल औलाद होवे। पंजाबी च आंदे ने औतर नखतर, ना आल औलाद ना वालिदैन। आखन लगे मुहम्मद तू ते अबतर है सल्लल्लाहु माज़अल्लाह, तौबा नऊज़ुबिल्लाह, तेरी औलाद कोई नहीं, तेरा नामो निशान मिट जाने। जिदों इन्हां मेरे पैगंबर ते तान कीता, मेरे पाक पैगंबर दी हुर्मत नू पमाल करन दी कोशिश की थी, इन्हां मेरे पैगंबर दी इज्जत दे उत्ते दब्बा लगान दी कोशिश की थी। मेरे रब ने आसमाना तो कुरान नाज़िल फरमा दिता, फरमाया ए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, एक काफर आंदे ने तुहाडा नामो निशान मिट जाना, तुहाडा कोई नाम लेवा बाकी नहीं रहना, तुहाडी औलाद कोई नहीं बची, तुहाडा नामो निशान खत्म हो जाना। ऐ मेरे पैगंबर परेशान ना होवो, इन्ना आतैना कल कौसर, मैं तुहानू इन्नी कसीर उम्मत अता फरमावांगा। की होया जे पुत्र नहीं बचे, की होया जे बेटे नहीं बचे, की होया जे तुहाडे बेटे जिंदा नहीं रहे, मैं तुहाडी उम्मत इन्नी ज्यादा बना देंगा, तुहाडे दरूद पढ़ने वाले इन्ने ज्यादा बना देंगा, तुहाडे ते ईमान लेने वाले इन्ने ज्यादा बना देंगा, तुहाडे नाम लैन वाले इन्ने ज्यादा बना देंगा। क़यामत तक आउंदे रहणगे ते तेरे नाम दियां दुआइयां कायनात विच पांदे रहणगे। मेरे रब ने अपने पैगंबर का दिफा किया है, अपने पैगंबर की हुर्मत की हिफाजत की है। एक दिन काफर आ गया मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को, आके आंदे ने 3.5 सवालों के जवाब दियो।
تاکہ پتہ لگے تسی نبی ہے ہو کہ نہیں۔ کیڑے کیڑے 3 سوال؟ ایک سوال ہے وے اصحاب کاف کیڑے سن تے کنے سن۔ دوجا سوال ہے وے ذوالقرنین بادشاہ کون سی۔ تیسرا سوال ہے وے روح کی چیز ہے۔ یہ 3 سوال لے کے میرے پاک پیغمبر علیہ السلام کو لا گئے، اور میرے رب نے اپنے پیغمبر دا دفاع کرنے واسطے اور انہاں سوالاں دے جواب دین واسطے سورہ کہف نازل فرما دیتی ہے۔ آئے سوالاں دے جواب دیو۔ نبی پاک فرماندے نے اچھا کل آنا میں جواب دے مانگا۔ اگلے دن آئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے وحی نہیں آئی۔ جب تک وحی نہ آئے آپ کسے نو کوئی جواب نہیں دین دے، کوئی مسئلہ نہیں دس دے، کیونکہ قرآن کہندہ ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے پیغمبر بول دینے تے رب دی وحی نال بول دینے۔ اگلے دن آئے جواب دیو۔ نبی پاک فرماتے نے جبرائیل نہیں آیا اس لئے میں جواب نہیں دے سکتا۔ اے کل جواب دیاں گا۔ اگلا دن پھر ہویا، اے پھر آئے، اے جی جواب دیو۔ نبی پاک علیہ السلام کو وحی آئی نہیں، آپ پھر خاموش۔ فرمایا کل آنا، کل جواب دیاں گا۔ جدو تیسرا دن ہویا نا تے اے آ کے کی آکھن لگے؟ آکھن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا خدا تینوں چھڑ گیا ہے، تیرا رب تیرے نال ناراض ہو گیا ہے۔ او جیڑا معاذ اللہ شیطان جبرائیل تیرے تے ہوندہ سی ہونوں نے نہیں ہونا، تیرا خدا تیرے تے ناراض ہو گیا ہے۔ جدو انہوں نے ہو جیاں گلاں کی تھیاں اور وحیدہ سلسلہ بھی کافی دن رکیا رہا، میرے پیغمبر بڑے پریشان نے۔ انہاں میرے پیغمبر تے تان کیتا، میرے پیغمبر دی عزت تے دبا لگام دی کوشش کی تھی، میرے پیغمبر دی حرمت نو پمال کرن دی کوشش کی تھی۔ میرے رب نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا تے کیا کھیا فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرت خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضا۔ میرے رب نے قسمہ کھاتیاں، فرمایا والضحیٰ مینو چاشت دے ویلے دی قسم، واللیل اذا سجا مینو رات دی قسم جدوں چھا جاندی ہے۔ اللہ تو قسمہ کھا کے کی کہنا چاہنا ہے؟ فرمایا میں دسنا اے چاہنا کافر جھوٹ بول دینے کہ تیرے رب نے تینوں چھڑ دیتے، ما ودعکا ربکا وما کلا، تیرے رب نے تینوں چھڑیا بھی نہیں اور تیرا رب تیرے تے ناراض بھی نہیں ہویا۔ میرا رب آپ اپنے پیغمبر دا دفاع کر دے، اپنے نبی دی حرمت دی حفاظت کر دے، اور جنہ انبیاء دی حرمت دی عرش والا رب حفاظت کرے، کیا ساڈا کوئی حق نہیں کہ اسی بھی انہاں دی حرمت دی حفاظت کریے؟ کیوں جی ہے حق کے نہیں؟ وہ یہ ساڑی سعادت نہیں، یہ ساڑے لئی باعث سعادت ہے، یہ ساڑے لئی باعث شرف ہے کہ رب ساڑے کو لو انبیاء دی حرمت دی تحفظ دا کام لے لے۔ وہ آؤ اللہ دی قسم دلوں ہو کے انبیاء دی حرمت دا تحفظ کرو، صرف نعرے بازی نہ نہیں، صرف خالدی خاطر نہیں، صرف فوٹواں بنوان واسطے نہیں، اخباراں میں اشتہار دین واسطے نہیں، موویاں بنا کے نیٹ دے اتے چلان واسطے نہیں، کیبلاں تے پروگرام دین واسطے نہیں، اپنا نام اچھا کرن دی خاطر نہیں کہ اسی نبیاں دی عظمت دی حرمت دی حفاظت پہ کرنے نہیں، بلکہ اپنے ایمان دا حصہ سمجھ کے آپ دے حرمت دی حفاظت کرو۔ جی تو اسی اپنے ایمان دا حصہ سمجھیں گے پھر انشاءاللہ کسے بے ایمان نو نبی پاک دی حرمت دے اتے انگلی اٹھان دی جرت پیدا ہوئے گی؟ نہیں ہوئے گی۔ آج کیوں جرت ہو رہی ہے؟ وجہ صرف ہے کہ اسی مخلص نہیں، ساڑھے اندر خلوص دی کمی ہے، وگرنہ یارو اینے مسلمان ہون تے کوئی بے ایمان نبی پاک دی توہین کر جائے۔ اللہ سانو صحیح مانے چ نبی پاک دی محبت نصیب فرما دے، اللہ سانو صحیح مانے چ نبی پاک علیہ السلام دی عزت تے عظمت دے واسطے اپنا تن من دن قربان کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔